دین میں سوال پیدا ہویا کیا اللہ نے اپنے نبی نو کچھ عطا بھی فرمایا ہے کہ نہیں؟ کیونکہ خالق کائنات ارشاد فرماندا ہے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اے حبیب لبیب جیڑا منگتا بھی آپ دی بارگاہ وچ آ جائے، سونیا کسے منگتے نو جھڑکنا نہیں، سونیا کسے منگتے نو انکار نہیں کرنا۔ جناب والا ویکھنا ہے وے اللہ نے اپنے یار نو دتا کہ نہیں دتا۔ خالق کائنات نے اس گل دا جواب بھی اپنے قرآن دی زینت بنا کے قلب مصطفیٰ تے نازل کیتا ہے۔ 3واں سپارہ ہے سورۃ الضحیٰ، رب کائنات ارشاد فرماندا ہے وَعَلَى سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ چکوال علیوں میں اللہ دا قرآن پڑھے ہے، سمجھیا جی اللہ قرآن دے وچ کی فرما رہا ہے۔ خالق کائنات فرماندا ہے اے حبیب لبیب ان قریب آپ دا رب آپ نو اتنا عطا فرمائے گا، اتنا عطا فرمائے گا، اتنا عطا فرمائے گا۔ سونیا تسی اللہ دی عطا تے راضی ہو جاؤ گے، اے سونیا تیرا رب تینو اتنا عطا فرمائے گا، تو اللہ دی عطا تے راضی ہو جائیں گا۔ ہن جناب والا ذرا جملے تے دھیان کرنا ہے، کل محبت والے ذرا اللہ دا انداز تخاطب تے بیکھو، ذرا اللہ دا انداز کلام تے بیکھو، کس پیار بھرے لہجے دے نال اللہ اپنے یار نو خطاب پیا کردا ہے۔ بلکہ میں تے انجا خدا کردا وا صوفی صاحب، اس بھری کائنات دے اندر کسے بندے کول بھی چلے جاؤ، کسے بندے کول جا کے سوال کرو بھائیا دس کے چاہیدا ہے، ہر بندہ جواب دے گا سی چاندیاں خدا راضی ہو جائے۔ نمازی کولو پوچھو گے نمازی سردیاں دی ٹھنڈی رات دے اندر وضو کردا ہے، دس تینوں کے چاہیدہ ہے، نمازی جواب دے گا میں چاندہ میرا خدا راضی ہو جائے۔ روزے دار کلو پوچھو گے 16-17 گھنٹے بک پیاز برداشت کردا ہے، روزے دار دس کے چاہیدہ ہے، روزے دار جواب دیندہ ہے چاندہ میرا خدا راضی ہو جائے۔ شب زندہ دار کلو پوچھو گے راتاں نو ٹھٹ کے عبادت کردہ ہے کے چاہیدہ ہے، شب زندہ دار جواب دے گا میں چاندہ میرا خدا راضی ہو جائے۔ میدان جہاد دے اندر مجاہد لڑدا پیا ہے، پوچھو گے جناب والا کی چاہیدہ ہے، مجاہد کہندہ ہے میں چاندہ میرا خدا راضی ہو جائے۔ قاری قرآن کلو پوچھو گے قاری قرآن جواب دیندہ ہے میں چاندہ میرے تے میرا خدا راضی ہو جائے۔ گروہ اولیاء دی بارگاہ دے وچ چل دیاں، اللہ دے ولیاں دے بوئے تے چل کے سوال کر دیاں، اللہ دے ولیوں تسی بھی ارشاد فرماؤ کی چاہیدہ ہے، اللہ دے ولی بھی جواب دیندے نے چاندیاں خدا راضی ہو جائے۔ آؤ گروہ صحابہ دی بارگاہ وچ عرض کر دیاں، جماعت صحابہ دے بوئے تے چل دیاں پوچھ دیاں اللہ دے سونے پیغمبر دے صحابہ ارشاد فرماؤ کے چاہیدہ ہے، صحابہ جواب دیندے نے چاندیاں خدا راضی ہو جائے۔ آؤ نا ذرا اللہ دے جلیل القدر پیغمبران دے بارگاہ دے بھی چل دیاں، اللہ دے نبیان دے بوے تے چل دیاں عرض کر دیاں اللہ دے نبیوں دسو توانوں کے چاہیدہ ہے، نبی بھی جواب دیندے نے چاندیاں خدا راضی ہو جائے۔ چکوال علیوں ذرا جملے تے دھیان کرے آجے، نمازی کہندے نے خدا راضی ہو جائے، غازی کہندے نے خدا راضی ہو جائے، روزے دار کہندے نے خدا راضی ہو جائے، صحابہ کہندے نے خدا راضی ہو جائے، نبی کہندے نے خدا راضی ہو جائے۔ آؤ نا ذرا رب کائنات بارگاہ بھی چل دیاں عرض کر دیاں مولا اس کائنات دے اندر جس بندے کو لگیاں جا کے اساں سوال کیتا ہے، ہر بندے نے آکھیا ہے اے او چاندیاں خدا راضی ہو جائے۔ میرے اللہ دس تینوں کی چاہیدہ ہے، آواز قدرت آئی ہے کل عادل یطلب ردائی وانا اطلب رداک فی الدارین۔ اللہ فرماندہ ہے ساری کائنات چاندی ہے میں خدا راضی ہو جاواں، میں خدا چاندہ ہوں میرا مصطفیٰ راضی ہو جائے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت،
ताजदार खत्म नबूवत। तवज्जो दे नाल जनाबे वाला जुमला सुनिया ए जुमले मैं अपने कोलों नहीं बोले, जोशे खिताबत दे अंदर जुमले नहीं बोले। इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह ताला अलैह ने तफसीर कबीर दे अंदर किबला शाह जी बैठे ने, डॉक्टर साहब किबला बैठे ने, पूछ के वेख लवो तफसीर दा इमाम जिथे भी अरबी तफसीर दे अंदर काल अल इमाम दा लफ्ज आ जावे पढ़न वाला समझ जांदा है तफसीर दा इमाम मुराद इमाम फखरुद्दीन राजी दे जात है। तफसीर कबीर दे अंदर हदीस कुदसी नकल कर देने, रब्बे कायनात दा ऐलान है, जुबान मुस्तफा दे है, अल्लाह ऐलान करदा है कुल्लो यतलुब रिदाए व अना अतलुब रिदाका फिद्दारैन। सोनिया हर कोई चाहता है मैं खुदा राजी हो जावा, मैं खुदा चाहता वा दोए जहाना अंदर मेरा मुस्तफा राजी हो जाए। इसे गल दा तर्जमा ते मेरे अहमद रजा ने कीता है, कुश्ता इश्क मुस्तफा ने कीता है। आला हजरत अजीमुल बरकत मुजद्दिद दीनो मिल्लत बोले ते बोल के फरमांदे ने खुदा की रजा चाहते हैं दो आलम, खुदा की रजा चाहते हैं दो आलम, खुदा चाहता है रज़ाए मोहम्मद, खुदा चाहता है रज़ाए। जेड़े पढ़ सकते हो पढ़ लो, खुदा चाहता है रज़ाए मोहम्मद, खुदा चाहता है रज़ाए मोहम्मद। आओ जनाबे वाला फिर अल्लाह दा कुरान पढ़ लेंदे आ। हुण गल चौखी समझ आ जाएगी। पहला सवाल पैदा होया क्या अल्लाह ने अपने नबी नू कुछ अता फरमाया कि नहीं? खालिक के कायनात ऐलान कर रहा है वाला सौफा युतीका रब्बुका फतरदा। सोनिया आप दा रब इतना अता फरमाएगा, रब दी अता ते राजी हो जाओगे।